آؤ ذرا جناب اعلیٰ 4000 سال پرانا ایک منظر دیکھیے. اللہ تبارک و تعالیٰ دے اتے ایمان رکھن والی ایک خاتون، جناب موسیٰ علیہ السلام دے ایمان رکھن والی ایک بی بی، فرعون دی بیٹی نو کنگی کرن والی اپنی بیٹی جناب اعلیٰ اپنے ہتھاں نال فرعون دی بیٹی نو کنگی کر رہی ہے. ہتھاں وچوں جناب اعلیٰ اچانک کنگی گری تے انہیں بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے چکی ہے. فرعون دی بیٹی آنی ہے اللہ کون ہے؟ انہیں کیا اللہ ربی و رب السماوات والارض، اللہ میرا بھی رب ہے، سارے زمین آسمانہ دا رب ہے. جدوں نے تعارف کرایا تے فرعون دی بیٹی آنی ہے اب غیر آبی، کیا میرے باپ تو علاوہ بھی کوئی رب ہے؟ انہیں کیا تیرا باپ تے جھوٹا ہے، سچا رب اللہ. جس ویلے گل سنی گل نکل گئی فرعون تک پہنچی. انہیں بلایا اس عورت نو، پرانی گلاں پرانے طریقے، فرعونی طریقہ بڑا پرانا طریقہ. فرعون نے چک لے جناب اعلیٰ انہیں بچے بھی، ایک بچے نو سینے لایا ہویا، انہیں دودھ پیلا بچہ وہ بھی نال چکوا لیا. ایک بچہ جنہیں انگلی پکڑی اپنی ماں دی وہ بھی نال بلوا لیا. تے عورت نو آکھیا اکو ہی رستہ ہی جان بچاون دا اپنا تے اپنے بچیاں دا، میرے پیراں میں سر رکھ دے آ کے. انہیں کیا اے پیشانی اللہ واسطے، اے ظالمہ واسطے نہیں ہے، اے دنیا داراں واسطے نہیں، مخلوق واسطے نہیں، جو مرضی کر. انہیں کیا وہ کڑا ابل رہے نے تیل دے میں انہیں اندر جلا دیاں گا تینوں تیری نسل نو. انہیں کیا پرواہ نہیں، اکھاں دے سامنے آرڈر دیتا جلاد نو، انہیں بڑے بچے نو اٹھا کے انہیں چھوڑ دیتا. جس ویلے جناب اعلیٰ دوسرے بچے والا آئے دودھ پینے بچے نو جدو جلاد نے ہاتھ پایا ایک باری ماں دے کلیجے نو کھچ پئی ہے. جس ویلے جناب اعلیٰ یہ منظر دیکھیا انہوں دوسرے جس ویلے بچے نو کھون لگے تے مالک کریم پھر اپنے بندیاں دے ایمان دا زیان تے گوارا نہیں نہ کردا. اس شہید بچے دی روح سامنے آئی، پردے ہٹ گئے. انہیں کیا اماں گھبراویں نہ، بس اگ دے پردے تو پار گزرے گی، تینوں جنت دے سبز دروازے نظر آنا شروع ہو جاؤں. ماں دا ایمان مضبوط ہو گیا، دوسرا بچہ بھی شہید ہو گیا. بالآخر انہوں نے مائی دیوالا تو ہاتھ پایا. ہاں مائی بول تیری کوئی آخری خواہش؟ مائی کہہ دی آخری خواہش بس اتنی ہے جس ویلے میں بھی شہید ہو جاؤں میری ہڈیاں میرے بچیاں نال دفن کرے آج. اسی زندگی تے کٹھے نہیں گزار سکے، کم از کم قبر کٹھا وقت گزار لئیے. جس ویلے جناب اعلیٰ انہاں کیا ہے پوری ہو جائے گی اور مائی بھی جلا دیتی گئی. صلہ کی ملے جناب اعلیٰ کہ 2500 سال بعد تیرے تے میرے پاک نبی جدوں معراج دی رات سفر کر کے براق تے بہ کے جاون لگے. حضور فرماندے مینوں ریت تے سرخ پی لیا تو جنت دی خوشبو آئی. میں پوچھیا جبریل خوشبو کس دی ہے؟ آکھیا اے فرعون دی بیٹی نو کنگی کرن والی مائی تے اودے بچیاں دی قبر وچ آ رہی.